مجيد قال الله سبحانه وتعالى في مقام آخر رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين آجا مانگ لے جو کچھ چاہنا ہے میں تیرا رب ہاں کیوں تو شرمانا ہے کیوں غیران دے بوئے تو جانا ہے کہو لا الہ الا اللہ او میرے ملنے نو لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی بوئے کوئی بایا نہیں کہو لا الہ الا اللہ اتیاں دوے پت دوے اس دی رضا او کچھ بھی نہ دوے انہوں کون بچھے گا صدق اللہ العظیم واجب الاحترام سامعین و سامعات اللہ سبحانہ وتعالی دی مختصر اور جامع حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہان پیغمبر آخر الزمان سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تہون حضرات گزشتہ خطبات دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دے حوالے دے نال بات چل رہی ہے اس بات نو آگے بڑھان دیا ہویاں آج سیدنا ابراہیم علیہ السلام دی ہجرت اور رب العالمین دے کلوں اپنے واسطے اولاد دا سوال کرن دے حوالے دے نال انشاءاللہ چند باتاں کرنا چاہنا دعا ہے کہ رب العالمین میں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اس تو بعد سنساریانو رب العالمین سیدنا ابراہیم علیہ السلام دی زندگی جیسی اپنی زندگی بنانے دی توفیق عطا فرمائے حضرات سیدنا ابراہیم علیہ السلام جس وقت باپ نے انکار کر دیتا باپ نے منہ موڑ لیا سیدنا ابراہیم علیہ السلام دی دعوت توحید دے کولو جس وقت قوم نے بھی منہ موڑ لیا وقت دے بادشاہ نے قتل دیاں تمکیاں لگا دیتیاں نے سیدنا ابراہیم علیہ السلام دی بات دے اتے ایمان نہ لے کے آئے پھر سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے رب العالمین دے حکم دے مطابق اپنی بستی نو چھوڑیا اپنے ماں باپ نو چھوڑیا وقت دے بادشاہ نو چھوڑیا اپنے کنبے قبیلے نو چھوڑیا اور ہجرت کر کے دوسرے علاقے دے اندر چلے جاندے نے جس وقت سیدنا ابراہیم علیہ السلام اور سیدہ سارہ علیہ السلام جیڑیاں نے اس طرح اپنے گھر دے اندروں نکل پے نے ہجرت دے ارادے دے نال دوسرے علاقے دے اندر جا کے بسیرا کرنا چاہندے نے راستے دے اندر ایک ایسا ظالم تے جابر قسم دا حکمران ہے کہ جیڑا کسی بھی خوبصورت عورت نو دیکھ دائے اپنی حبس دا نشانہ بنان دیاں کوشاں کر دائے اور آئیے سیدنا ابراہیم علیہ السلام اس طرح اپنی
اپنی بیوی نو نال لے آئے اور او بادشاہ دا تخت اور بادشاہ دا علاقہ جس وقت آ رہے آئے سیدنا ابراہیم علیہ السلام نو پتہ چلیا کہ ایتھوں دا بادشاہ حکمران جیڑا ہے عورتاں دے نال زیادتیاں کردا ہے عورتاں دے نال اپنا منہ کالا کردا ہے سیدنا ابراہیم علیہ السلام نو اے بھی پتہ لگ گیا کہ اگر عورت دے نال او دا خاوند موجود ہوئے خاوند نو قتل کروا دیندا ہے اور اگر بھائی موجود ہے یا اور کوئی عزیز و اقارب موجود ہے انہوں اپنے پاس رکھ لیندا ہے اور جڑی عورت ہے او دے نال منہ کالا کردا ہے سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی بیوی سیدہ سارہ علیہ السلام نو کیا اے میری بیوی جان دا مسئلہ بن گیا ہے رب العالمین دی توحید نو بیان کرن والے اسی چند افراد اس دنیا دے اوتے ہاں اگر سانو بھی قتل کر دیتا گیا اس دنیا دے اوتوں ختم کر دیتا گیا پھر رب العالمین دی توحید دا نام لین والا کوئی باقی نہ رہے گا اے میری بیوی تو میرے چاچا زاد بہن بھی لگنی ہے سیدہ سارہ علیہ السلام جیڑیاں نے سیدنا ابراہیم علیہ السلام دی سکے چاچے دی بیٹی ہے سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی بیوی نو کہہ دیتا کہ جس وقت اس بادشاہ دے کرندے ساڑھے کول آنگے تو انہاں نو کہنا ہے میرے نال میرا بھائی موجود ہے میں کہاں گا میرے نال میری بہن موجود ہے سیدنا ابراہیم علیہ السلام دے کول بادشاہ دے جلاد آئے آ کے کہنے لگے اے ابراہیم اے تیری جڑے نال عورت اس عورت نو بادشاہ نے اپنے دربار دے اندر طلب کیتا ہے سیدہ سارہ علیہ السلام نو وقت دے بادشاہ دے دربار دے اندر پیش کیتا گیا ہے سیدنا ابراہیم علیہ السلام نے جس وقت سیدہ سارہ بادشاہ دے دربار دی طرف جا رہیاں نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے رب دے نال کالا ملانیاں شروع کیتیاں نے اپنے رب دے اگے نماز شروع کر لیندے نے اور اپنے رب نو آکھ دینے اے عرشاں دے یا مالکا تو تے جان نائے اے وقت دا جڑا بادشاہ ہے ساڑھے نال ظلم تے زیادتیاں کرن والا ہے اے دے ظلم دے کولوں بچا سکدی ہے تے تیری ذات ہی بچا سکدی ہے اور آئیے سیدنا ابراہیم علیہ السلام اس محل تو بار جڑا ہے نماز ادا کر رہے نے سیدہ سارہ جڑیاں نے بادشاہ دے سامنے پیش کر دیتیاں گئیاں نے اور سیدہ سارہ دی طرف غلط نیت دے نال برے ارادے دے نال آگے بڑھدا ہے سیدہ سارہ علیہ السلام نے او دے دربار دے اندر جا کے انہوں کیا مینوں 2 رکعت نماز پڑھن دی اجازت دے دے سیدہ سارہ علیہ السلام نے اس دربار دے اندر اپنے رب دے اگے اپنی جبین نیاز نو جھکایا ہے اپنے رب دے اگے سجدہ کیتا ہے اور سیدہ سارہ علیہ السلام دی طرف بادشاہ آگے بڑھدا ہے تاکہ ظلم کرن دے اگے ظلم کرن دے واسطے آگے بڑھدا ہے ایک قدم اپنا اور آگے بڑھا رہے آئے سیدہ سارہ علیہ السلام دی طرف اس بادشاہ نے اپنے قدم نو اٹھایا اس طرح آگے آ رہا ہے برائی کرن دے ارادے دے نال اسے وقت جیڑا ہے اس طرح زمین دے اتے گر جاندا ہے سیدہ سارہ علیہ السلام دے کولو اس طرح ترلے تے منتا کردا ہے ایک دفعہ معاف کر دے اج تو بعد تیرے نال بھی نہیں بلکہ پوری دنیا دے اتے کسی عورت دے نال زنا نہیں کراں گا سیدہ سارہ نے دعاواں کیتیاں صحیح سلامت ہو جاندا ہے دوبارہ پھر آگے بڑھیا سیدہ سارہ رضی اللہ تعالی عنہا دی طرف آگے بڑھیا پھر دنس جاندا ہے آخر کار اس ظالم قسم دے انسان نے اپنی ظلم دی انتہا کر دیتی ہے عرشاں دے مالک نے اپنی قدرت دے جڑی رب العالمین نے کرشمے دکھا دیتے نے اور آئیے سیدہ سارہ اس دربار دے اندر صحیح سلامت باہر آن لگیاں نے اس سے بادشاہ نے کیا
کہ اے سارا تسی نیک لوگ ہو. میرے کول مفسرین نے لکھے ہے یا تے او دی بیٹی سی یا او دی لونڈی سی اور او جڑی نیک خاتون ہے او تسی اپنی خدمت دے واسطے لے جاؤ، ساری زندگی تواڈی خدمت کردی رہے گی. سیدہ سارہ علیہ السلام نو پھر سیدہ ہاجرہ جڑیاں نے اور بادشاہ نے تحفے دے طور دے اتے پیش کیتیاں. حضرت ابراہیم علیہ السلام دے کول آئے آ کے کیا اے ابراہیم علیہ السلام جی سیدہ سارہ نو اج اللہ رب العالمین نے ایک انعام عطا فرمایا ہے کہ ایک خاتون جڑی ہے بطور تحفہ اے جڑا بادشاہ انہیں پیش کر دیتی ہے. سیدہ سارہ علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام نے کیا کافی عمر گزر چکی ہے، کافی زندگی دا حصہ بیت چکے آئے، کیوں نہ ہوئے کہ میرے بطن دے اندروں تے اولاد ہوئی کوئی نہیں، تسی اس حاجرہ دے نال شادی کر لو، اللہ رب العالمین تو انہوں اولاد دے نال ہمکنار فرما دے گا. سیدنا ابراہیم علیہ السلام نے سیدہ ہاجرہ علیہ السلام دے نال شادی کی تھی. تے رب العالمین نے اپنے قرآن دے اندر نقشہ کیجیا جس وقت سیدنا ابراہیم علیہ السلام دی عمر 86 سال دی عمر حضرت ابراہیم علیہ السلام دی ہو چکی ہے تے اپنے رب دے اگے التجاوا کر دینے عرشاں دے مالکا توحید بیان کرنی ہے پوری دنیا دے ہوتے پورے علاقے دے اندر تیری توحید دے جندے گڑنے نے. اللہ رب العالمین جی جان اکیلے ہے اپنی طرفوں ایک حقیقی بیٹا عطا فرما دیو. اللہ رب العالمین دے اگے دعاواں کر دینے تے رب العالمین نے سارا نقشہ اپنے قرآن دے اندر بیان فرمایا. حضرت ابراہیم علیہ السلام فرما دینے فرمایا رب حب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. اللہ رب العالمین جی زندگی دا حصہ بیت چکے آئے، میری بیوی جیڑی ہے بانجھ ہو چکی ہے، میری بیوی بھی بڑھاپے دے اندر پہنچ چکی ہے. اللہ رب العالمین جی سردے وال سفید ہو چکے نے، اینا سفید والاں دی میرا رب بڑی حیا کردہ ہے. اللہ رب العالمین جی مینو ایک بیٹا عطا فرماؤ رب حب لی من الصالحین، بیٹا بھی ایسا عطا فرمایا جیڑا صالحین دے اندر ہوئے، جیڑا نیکو کار ہوئے. اللہ رب العالمین جی بیٹا بھی چاہی دائے، بیٹا نیک چاہی دائے. حضرت ابراہیم علیہ السلام نو پھر اللہ رب العالمین نے بچے دیاں خوشخبریاں بھی سنائیاں نال. اللہ رب العالمین نے کیا اے میرے ابراہیم بیٹا ایسا عطا فرماواں گا اتنے صبر والا ہوئے گا، اگر گردن دے اتے چھری بھی چلا دے گا سی نہیں کرے گا. پھر آئی گے سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ رب العالمین نے اپنی قدرت کاملہ دے نال اللہ رب العالمین نے سیدنا ابراہیم علیہ السلام نو بیٹا عطا فرما دیتا ہے. بیٹا مل گیا، حضرت اسماعیل پیدا ہو جاندے نے. اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو سیدنا اسماعیل عطا فرما دیتے. چل دیاں پھر اللہ رب العالمین دا پیغام آیا اے میرے ابراہیم دعا کیتی سی بیٹا عطا کر دیو، میں رب العالمین نے تینوں بیٹا عطا کر دیتا ہے. اے ابراہیم میرا ایک اور امتحان تیرے اتے آن لگا ہے. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ رب العالمین نے حکم فرمایا اے میرے ابراہیم اس بیٹے نو اٹھاؤ، اس بیٹے نو اٹھاؤ، اپنی بیوی ہاجرہ نو نال لے لو اور مکے دے اندر جا کے چھوڑ کے آ جاؤ.
حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو اٹھایا، اپنی بیوی نو نال لیا، بیوی نال تھواری دیوتے سوارے، سیدنا اسماعیل علیہ السلام بھی نال لے چل دیاں سیدنا ابراہیم علیہ السلام بیت اللہ دے قریب جا کے اپنی بیوی نو پتھریلے علاقے دے اندر بٹھا دیتا، اپنے بیٹے نو بٹھا دیتا، اور آئیے نہ کوئی چرندے نہ کوئی پرندے نہ جاندار دی کوئی نام و نشان ہے، جدھر دیکھو پتھر ہی پتھر نظر آ رہے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو اٹھایا، اپنی بیگم دے حوالے کیتا، لے ابراہیم علیہ السلام دا امتحان دیکھو، بڑھاپے دی عمر دے اندر اللہ رب العالمین نے ایک بیٹا عطا فرمایا، اس بیٹے دے بارے رب العالمین نے حکم فرمایا انو جنگلان دے اندر انو جیڑا پتھریلی زمین دے اتے چھوڑ کے آ جاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو اپنی بیوی نو اس جگہ دے اتے ٹھہرا دیتا۔ سیدنا ابراہیم علیہ السلام واپس اپنے علاقے دے اندر سیدہ سارا دے کول آ رہے نے، اور سیدہ حاجرہ کہندیاں نے اے ابراہیم علیہ السلام جی میرا تے ہو سکتا ہے کوئی قصور ہووے جیڑا اس بیابان میدان دے اندر مینو جاگ چھوڑ کے جا رہے ہو، اس چھوٹے جے بچے دا کی قصور ہو سکتا ہے، اس بچے دا کی قصور ہے، انہوں بھی میرے نال ہی انہاں میدانہ دے اندر انہاں پتھریلی زمین دے اندر پہاڑاں دیاں چوٹیاں دے اتے سانو چھوڑ کے جا رہے ہو، اس بچے دا کی قصور ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام دے بارے اللہ رب العالمین نے قرآن دے اندر سارا نقشہ کھچیا۔ سیدنا ابراہیم علیہ السلام دی پیاری بیوی ام اسماعیل نے سوال کیتا کہ اپنی مرضی دے نال چھوڑ کے جا رہے ہو یا عرشان دے رب دی مرضی ہے؟ سیدنا ابراہیم علیہ السلام نے کہا میں اپنی مرضی دے نال تانوں اس جگہ تے اتے چھوڑ کے نہیں جا رہا، بلکہ اللہ رب العالمین دا آرڈر تے حکم آگے آئے، اللہ رب العالمین دے آرڈر دے نال تانوں اس علاقے دے اندر چھوڑ کے جا رہے ہیں۔ سیدہ حاجرہ نے کہا ٹھیک ہے پھر اللہ رب العالمین ساڈیاں آپ ہی حفاظتاں فرما لے گا۔ جس وقت سیدنا ابراہیم علیہ السلام اپنی بیوی نو چھوڑ کے اپنے بچے نو چھوڑ کے تے اس طرح واپس آ جاندے نے، دیکھیا بیٹے دیوتے نظر نہیں پہ رہی، بیوی نظر نہیں آ رہی، تے اپنے رب دے نال کالا ملائیاں، اپنے رب دے کولوں دعاواں کر دینے تے آخرے کی نے آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن دے اتے غور کر دے جانا۔ اللہ فرمان دے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون ربنا انك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الارض ولا في السماء۔ اللہ رب العالمین جی اپنے پیارے اسماعیل لو اس وادی ذی زرع جیڑی آباد کوئی نہیں، دے اندر انسانہ دی آبادی کوئی نہیں، اس آبادی دے اس علاقے دے اندر اس میدان دے اندر تیرے حکم دے مطابق چھوڑ کے آیا وا۔ اللہ رب العالمین جی اس شہر نو آباد کر دیو، اللہ رب العالمین جی اس شہر دے اندر رزق دی فراوانی کر دیو، اللہ رب العالمین جی اس شہر دے اندر پھلاں دیاں فراوانیاں کر دیو۔ اور آئیے سیدنا ابراہیم علیہ السلام نے حضرت اسماعیل اور اپنی بیوی سیدہ حاجرہ دے واسطے اپنے رب دے کے انتجاوا کیتیاں نے، پھر اللہ رب العالمین نے حضرت ابراہیم دیاں دعاواں نو قبول کیتا۔ اور آئیے آج بھی جڑے لوگ بیت اللہ دیاں زیارتاں کر کے آئے نے، مکہ مکرمہ دے
اندر اپنی زندگی دے ایام گزار کے آئے نے، جاؤ انہاں دے کولو پوچھ کے دیکھ لو کہ مکے دے اندر پھل نہیں ہوندے، مکے دے اندر پیداوار نہیں ہوندی، مکے دے اندر جڑی ہے پھلاں دی پیداوار نہیں ہوندی، لیکن مکے دے اندر ہر قسم دا اللہ تو اللہ پھل موجود ہے۔ وجہ تے سبب کیا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے کیا سی، اللہ رب العالمین جی اس مکے دے اندر پھلاں دیاں فراوانیاں عطا فرما دیو۔ اللہ رب العالمین نے حضرت ابراہیم دیاں دعاواں نو قبول کیتا اور سیدنا ابراہیم علیہ السلام دی دعا دی برکت دے نال اللہ رب العالمین نے آج اس جگہ دے اتے رونقاں لگا دیتیاں نے۔ اور آئیے سیدنا اسماعیل علیہ السلام اور ماں جی ہاجرہ جڑیاں نے اس طرح اس علاقے دے اندر اس جگہ دے اتے تشریف فرمانے جڑا کھان پین والا سامان سی آخر کار کچھ دن گزرے ختم ہو گیا۔ سیدنا اسماعیل علیہ السلام اپنی والدہ دا دودھ پی رہے نے، آخر کار کچھ کھان پین دی وجہ تو جس وقت خوراک ہی ختم ہوگی ماں دا دودھ آنا بھی بند ہو گیا۔ اور سیدہ ہاجرہ نے اس طرح اپنے رب دی طرف نظرانو اٹھایا، اپنے رب نو آکھ دیا نے اللہ رب العالمین جی کھان پین دا سامان مہیا کر دیو۔ کدی سیدہ ہاجرہ جڑیاں نے اس طرح چل دیاں کدی اس پہاڑ تے چڑھ دیاں نے، کدی صفا تے چڑھ دیاں نے، کدی مروہ تے چڑھ دیاں نے۔ جس وقت سیدہ ہاجرہ نے 7 چکر صفا تے مروہ دے پورے کر لینے، اللہ رب العالمین نے اپنے جبریل نو بھیجیا، اے میرے جبریل جی رب جلیل فرمایا او دیکھ میری پیاری بندی سیدہ ہاجرہ اپنے بیٹے دی پکھ دی جڑی وجہ تو اتنا تڑپ رہیاں نے، بیٹا بلک رہا ہے، جا جبریل میری ہاجرہ نو جا کے سیدنا اسماعیل دے قدماں دے نیچے جا کے پر مار دے، اللہ رب العالمین اس پارتی برکت دے نال ایتھوں چشمہ جاری کر دے گا۔ حضرت جبرائیل آئے نے، اسماعیل لیٹے نے، اپنی ایڑیاں نو رگڑے نے، اللہ رب العالمین نے اپنی قدرت کاملہ دا کرشمہ دکھایا۔ حضرت اسماعیل دے قدماں دے نیچوں پانی جاری ہو گیا، ماں جی ہاجرہ آئیاں نے آکے دیکھیا پیارے بیٹے دے قدماں دے نیچیاں پانی جاری ہو گئے، آئے آکے بنڈیر بنانا شروع کر دیتیاں، او دے آلے دوالے جڑے روکن لگانیاں شروع کر دیتیاں، نال اپنی زبان دے اندروں آکھ دیاں نے زم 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 ٹھہر جا، زمزم دا مطلب رک جا۔ سیدہ ہاجرہ نے دعا کیتیاں، زمزم ٹھہر گیا۔ حضرت اسماعیل علیہ السلام دے واسطے خوراک دا اہتمام و انتظام ہو گیا۔ اب علیہ السلام نے فرمایا کہ اگر سیدہ ہاجرہ جڑیاں نے زمزم نو نہ روک دیاں، زمزم پوری دنیا دے اتے پھیل جانا سی۔ اللہ رب العالمین رحم فرمائے اسماعیل تے جنہاں نے انہاں نو ایک وقت دے اندر ایک جگہ دے اتے محدود کر دیتا۔ اور آئیے آپ علیہ السلام نے فرمایا زمزم دے متعلق، آپ علیہ السلام نے فرمایا زمزم جس نیت دے نال پیو گے اس دی نیت پوری کیتی جائے گی۔ اگر کوئی بندہ زمزم بیماری تو شفا واسطے استعمال کرے گا، اللہ رب العالمین بیماریاں دے کولوں شفا عطا فرمائے گا۔ اور آئیے یہی زمزم ہے کہ جس زمزم نو اللہ رب العالمین نے مومنہ دے واسطے شفا بنایا، یہی زمزم ہے کہ اللہ رب العالمین نے حضرت اسماعیل دیاں پیڑیاں دے پھلو زمزم دا کنواں جاری کر دیتا۔ باقی انشاءاللہ ایتھوں ہی بعد سیدنا اسماعیل علیہ السلام دی قربانی والا واقعہ انشاءاللہ آئندہ جمعے دے اندر بیان کیتا جائے گا کہ حضرت اسماعیل علیہ السلام نو باپ نے گلے دیوتے چھری چلائی، یہ سارا واقعہ انشاءاللہ آئندہ جمعے دے اندر بیان کیتا جائے گا۔ اللہ رب العالمین دے گلوں دعائے کہ رب العالمین صحیح اسلام دے مطابق سانو اپنی زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب